السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ذرا نزدیک آ جاؤ نا، اللہ برکت پا دے گا انشاءاللہ۔ آ جاؤ میرا پتر اٹھو۔ تسی بڑی محبت نال ذرا سامنے آؤ نا شاید۔ ماشاءاللہ پورا پنڈ ہی بچیاں دا اج تا آ گیا۔ ماشاءاللہ ماشاءاللہ اللہ قبول فرمائے۔ الحمدللہ وکفی والسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ کملی والے محبوب تے درود پاک پڑھنا میرے اللہ دی ڈیمانڈ ہے، اور اگر اسی اللہ دیاں ڈیمانڈاں نو پورا کرانگے نا تو میرا اللہ کریم بنا منگیاں ساڑیاں حاجتاں اور ضرورتاں نو پورا فرما دے گا۔ 70,000 فرشتے روز آندے نے، جڑا ایک دفعہ آوے قیامت تک اس دیاں واریاں دوبارہ نہیں آیا کر دیاں۔ ایک دن میرے اللہ کریم نے انہاں فرشتیاں دے کولوں خطاب فرمایا اور فرمایا میرے فرشتوں کچھ خاص۔ فرشتے کہندے مولا کریم اور کچھ نہیں، تو ایک دفعہ دوبارہ اپنے محبوب علیہ السلام دے روزے دی زیارت نصیب فرما دے۔ ساڑے نبی رحمت نو اللہ کریم نے اینی شان عطا فرمائیے، اینی شان عطا فرمائیے کہ آپ دی شان دے واسطے اللہ کریم فرما رہے ہیں کہ میرے محبوب علیہ السلام تے درود پاک پڑھو، اور ہر عالم بھی یہ کہندا ہے، اور میں جیسا ایک ادنا جا طالب علم بھی یہ کہنا۔ آج میں اس دی تھوڑی جی وضاحت کرانگا صرف اپنے علم دے مطابق، جنہ میں اللہ نے علم دیتا اس تو زیادہ نہیں، کہ جس ہستی تے اللہ کریم نے درود پاک پڑھن دا حکم دیتا ہے انہاں دی شان کی ہے، ہر خاص و عام بندے نو پتہ چل سکے۔ میرے اللہ کریم نے اس کائنات نو بنایا یعنی تخلیق فرمایا، پھر محققین نے لکھیا کہ اللہ نے اس کائنات دے اندر 14,000 مخلوق پیدا فرمائی۔ کوئی کہندا نہیں 18,000 مخلوق نو پیدا فرمایا، کوئی کہندا 25,000 مخلوق نو پیدا فرمایا، کوئی کہندا 28,000 مخلوق نو پیدا فرمایا۔ لیکن پتے والی اور سمجھن والی ویر گل یہ ہے کہ تمام مخلوقاں دے اندروں اللہ تبارک و تعالیٰ نے انسان نو سب تو اعلیٰ بنایا، یعنی سب تو افضل بنایا، اور تمام نوح انسانی دے اندروں اللہ کریم نے 5 رسولاں نو سب تو اعلیٰ مقام عطا فرمایا، یعنی حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، اور جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ کریم نے اس نظام نو چلاؤن دے واسطے 5 عالماں نو تخلیق فرمایا۔ شیخ میرا اور میری جماعت دا یہ عقیدہ ہے کہ انہاں 5 عالماں دے اندر آپ علیہ السلام دا آشان میرے رب کریم نے سب تو اعلیٰ بنایا ہے۔ سب تو پہلا عالم عالم ارواح، دوسرا عالم عالم بطن، تیسرا عالم عالم دنیا، چوتھا عالم عالم قبر، 5واں عالم عالم حشر۔ عالم ارواح دے اندر اللہ کریم نے تمام تر نبیاں دیاں روحاں نو جمع فرمایا اور سونے محبوب دا ذکر فرمایا، تو پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا عالم ارواح بھی سب تو اعلیٰ۔ جب سرکار علیہ السلام عالم بطن دے اندر آئے تے اماں جان فرماندیاں میں ایک خواب دیکھیا، اس خواب دے اندر میں ایک روشنی دیکھی اور اس روشنی دے نال میرے اللہ کریم نے شام دے محلات نو روشن فرما دیتا، یعنی کیسو کس طرح نو روشن فرمایا۔ تو پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا عالم بطن بھی سب تو اعلیٰ۔ جب سرکار دنیا تے آئے تے اللہ پتہ کی فرماندا ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ فرمایا محبوبہ میں تینوں تمام جہانہ دے واسطے رحمت بنا کے بھیجے۔ تو پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا دنیا تے آنا بھی سب تو اعلیٰ۔ ہن سرکار علیہ السلام عالم قبر دے اندر موجود نے، آپ دی قبر مبارک سب تو اعلیٰ، سب تو شان والی اور سب تو مقام والی ہے۔ عالم محشر نو قائم کیتا جاوے گا، یعنی 5واں عالم۔ آپ علیہ السلام عالم محشر دے اندر آن گے، حضور دے ہاتھ مبارک دے اندر ایک جھنڈا ہوئے گا جس دا نام الواء الحمد ہے۔ آؤ اس دن اللہ دے کولوں دعا ہے کہ اللہ سانو سارے نو حضور دا ساتھ نصیب فرمائے۔ اتنی دیر تک میزان نو قائم نہیں کیتا جائے گا جتنی دیر میرے پاک محبوب علیہ السلام عالم محشر دے اندر نہیں پہنچن گے۔ تو پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا عالم محشر بھی سب تو اعلیٰ۔ اس واسطے ویرا میں کتے بھی بیان کراں کہ طالب علم ہون دی حیثیت دے نال کرنا، میں کتے بھی گل کراں میں سب تو زیادہ ترغیب اس بات دی دلانا کہ آپ علیہ السلام تے درود پاک پڑھیا جاوے، کیونکہ پڑھن دا اللہ نے حکم دیتا ہے۔ اور آپ علیہ السلام دی حدیث مبارکہ ہے کہ جیڑا سب تو زیادہ پتر بہ جو تانوں آپ علیہ السلام دی حدیث مبارکہ ہے کہ جیڑا سب تو زیادہ دنیا تے میرے تے درود پڑھے گا وہ قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا۔ اس واسطے ویر میں تو بس کہہ سکنا بے شک اللہ ہی ہدایت دین والا ہے، جتنا بھی ہو سکے آپ علیہ السلام تے ذرا محبت دے نال درود پڑھو۔ اج گونج پہ جائیں اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ مزہ نہیں آیا؟ ذرا ایک باری پھر محبت دے نال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ تمنا ہے
کہ دنیا میں کچھ کام کر جاؤں، اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ آویرا کدی سوچیا کر اس وقت دے بارے سوچیا کر جد زمین پھٹ جاوے گی، آسمان پھٹ جاوے گا، پہاڑ ریزہ ریزہ ہون گے، جد میزان نو خیم کیتا جاوے گا، جد تیرے میرے مال نو تولیا جاوے گا، اپنے دلاں دے اندر اللہ رسول دی محبت بٹھا کے لے جاؤں، اللہ دا پیار دلاں دے اندر بٹھا کے لے جاؤں۔ الا بذکر اللہ تطمئن القلوب، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ اور فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے، جسے روشن خدا کرے، اور بندہ لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لکھاں اور کروڑا مرتبہ درود و سلام ہووے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام نامی اور اسم گرامی دے اوپر۔ ناظرین، میرے اللہ کریم نے قرآن دے اندر جتھے جتھے ماپیاں دا ذکر فرمایا ہے اوتھے اوتھے نال اپنا ذکر فرمایا ہے۔ بات بڑی پتے والی ہے کہ او اللہ رحمان ہے، او رحیم ہے، او احد ہے، او ان اللہ علی کل شیء قدیر ہے۔ اوندا کوئی باپ نہیں، انہیں کسی نے جنیا نہیں، لیکن ساڈے تے احسان دیکھو کتنا کیتا کہ ساڈے ماپیاں دے بارے سانو احساس دلا رہا ہے کہ انہاں دا احساس کرنا ہے، انہاں دے نال محبت کرنی ہے، انہاں دے نال پیار کرنا ہے۔ ہن ذکر میں اس کردہ کرن لگا کہ جس دا میں خود غلام ہاں، اور جنہ دے بارے اللہ دا قرآن بولدا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، یعنی انہاں تو مراد جناب فاطمہ الزہرا نے۔ جناب زہرا پاک فرماندیاں نے جناب علی دا گھر مبارک ہے، اماں جان فرماندیاں نے جناب حسن نو کہ پتر تیرا چھوٹا ویر حسین میرے نال بیٹھ کے کھانا کھاندا ہے۔ جناب زینب میرے نال بیٹھ کے کھانا کھاندیاں نے، ام کلثوم بیٹھ کے کھانا کھاندیاں نے۔ پترا جے ایک گل تاں دس، تو میرے نال کھانا بیٹھ کے کیوں نہیں کھاندا؟ اللہ اکبر اللہ۔ تے جناب حسن دا بچپن ہے، اس طرح جناب حسن نے انن ہتھاں نو جوڑ دیتا اور فرمان لگے اماں جان اماں جان اماں جان، میں تہاڈے تو قربان، میں اس واسطے تہاڈے نال کھانا بیٹھ کے نہیں کھاندا، میں اس واسطے کھانا نہیں کھاندا کہ میں تہاڈے نال کھانا کھاواں۔ سینٹر دے اندر روٹی ہووے، سینٹر دے اندر روٹی پئی ہووے، اسی دوویں ماں پتر آمنے سامنے بیٹھے ہوئیے، اس نوالے تے تہاڈی نظر ہووے، میں اس نو توڑ کے کھا لواں کتے ماں دی بے ادبی نہ ہو جاوے۔ یہ ہے مقام، یہ ہے ماں باپ دی عظمت، اور یہ تو نواسہ رسول نے نا۔ میں قربان جاواں، میرے پاک محبوب دا کیا کہنا۔ جناب میرے پاک محبوب دی اماں جان جناب دائی حلیمہ فرماندیاں نے، فرماندیاں میں بڈری ہو گئی تے جناب والا اسلام ڈنڈا ہاتھ دے وچ پکڑیا ہے تے میں اپنے قبیلے دی نا ایک گلی دے اندر جا رہی ہوں۔ فرماندیاں میں چل دی جا رہی ہوں، آہستہ آہستہ میں چل دی جا رہی ہوں تے میرے اگے نا دو کڑیاں جان ڈیاں نے تے وہ آپس گلاں کرن ڈیاں نے۔ ایک فرماندی ہے نہیں میں سنیا ہے کہ مدینے دے اندر ایک رسول آیا ہے۔ دوجی کہندی ہاں انہوں تو اللہ نے شان ہی بڑی بخشی ہے، اس دے گھر دا پانی تو ابو بکر صدیق ورگے بھردے نے۔
دوجی کہن لگی نہیں او جڑا پیغمبر اللہ نے بھیجا ہے نا اندے غلاماں دے وچ حیدر قرار ورگے نے. تیجی کہندی نہیں اندے غلاماں دے وچ عمر ورگے نے. ہن اماں جان فرماندی ہیں میں تردی جا رہی ہاں تے سندی جا رہی ہاں, میں تردی جا رہی ہاں تے سندی جا رہی ہاں. ایک کہن لگی نہیں اس دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. جب نام محمد آیا نا اماں جان ٹھہر گئیاں. فرماندیاں نے مینوں ہنج لگا جویں کسے نے مینوں روک دیتا ہے, مینوں کھلار دیتا ہے. فرماندیاں جناب حلیمہ سوچن لگ پیاں اس پاک محبوب دے بارے سوچن لگ پیاں جنہاں دے بارے کڑیاں ذکر کرنا چاہ رہیاں نہیں میرے پاک محبوب دی دائی حلیمہ. اماں جان فرماندیاں میں سوچن لگ پئی میں حضور دے بچپن نو سوچن لگ پئی سرکار مدینہ دا بچپن سوچ رہی ہاں. ننے ننے قدماں دے نال فرمایا عالم ماضی دے اندر فرمایا سرکار مینوں چھل دے نظر آئے میرے پاک محبوب چل دے نظر آئے نہیں. میں فرمایا نہیں حلیم ان دلے بے تاب نو تاب نہیں آنا, انہیں نو قرار نہیں آنا. اج نہیں دیر اس پاک محبوب نو دیکھیں گی نا ان تینو سکون کوئی نہیں آنا, تینو قرار کوئی نہیں آنا. اتنیاں باتاں سوچی جا رہی نہیں اور دل دے اندر قیاس کر رہی نہیں. ہن تا اللہ نے انہوں اتنیاں شانہ عطا فرما چھوڑیاں نہیں, اتنیاں شانہ دا مالک ہے. نہیں حلیمہ تینو بڑھری مائی نو پتہ نہیں پہچانے کہ نہ پہچانے. مسلمان نار دے کرنا چاہ رہا میں دیکھ ماں باپ دا ذرا احترام دیکھنا. میں تینو محبوب دی شان بتلاواں, تینو پاک محبوب دی شان بتلاواں, تینو سرکار مدینہ دی شان بتلاواں. ادھر اماں جان فرمایا میں اس طرح سوچ دی پئی ہاں کرے مینوں سیانے کہ نہ سیانے. اماں جان فرماندیاں میں ایک ڈنگوری جی پکڑیے ہاتھ دے اندر سوٹی پکڑی. ادھر مدینے دا سفر شروع فرما دیتا ہے, مدینے دا سفر شروع فرما دیتا ہے. چل دی فرمایا ادھر مدینے پاک دے پہنچ گئی ہیں. مدینے پاک دے اندر جد پہنچی عالم جرانہ تے محبوب فرمایا صحابہ نو گوشت تقسیم کر رہے ہیں. میرے پاک محبوب نے اماں جان نو دوروں آندیاں ویکھیں. سرکار مدینہ فرمایا صحابہ فرماندے نہیں سرکار سانو چھڑ کے انج تور پے جویں سانو جان دے کوئی نہیں. اماں جان نو جا کے جھپا پا لیا. میرے پاک محبوب اماں جان دے گلے دے نال لپٹ گئے. میرے پاک محبوب رونا شروع کر دیتا ہے. ہزاروں کتار اکھیاں چوں آنسو بہ رہے نہیں. ادھر اماں جان بھی رو رہیاں نہیں, ادھر سرکار بھی روئی جا رہے نہیں, میرے پاک محبوب بھی روئی جا رہے نہیں. اماں جان بھی رو رہی ہیں. میرے پاک محبوب نے اسرا جناب والا ہتھاں دا آسرا کیتا ہے. اماں جان نو مدثر واری چادر بچائی ہے. اماں جان نو اوپر بٹھا دیتا ہے. سرکار سامنے دست بستہ بیٹھ گئے نہیں. ان پیاریاں گلاں ہو رہی نہیں. میرے پاک محبوب دے بچپن دیاں گلاں ہو رہی نہیں. کتے اماں جان فرمایا جناب سیما دیاں لوریاں دا ذکر کر رہی نہیں. کتے میرے پاک محبوب دے بچپن دے بارے گلاں کر رہی نہیں. میرے پاک محبوب دا جناب والا چہرہ ہی چمی جا رہی ہیں. پاک محبوب دی پشانی چمی جا رہی ہیں. ادھر صحابہ عرض کر دیں واہ اماں تیری شان تو قربان جائیے, واہ تیرے مقام تو قربان جائیے. کہ اس پیارے محبوب دے چہرے نو چوم رہی ہیں, کہ اس پیارے محبوب دے چہرے نو چمی جا رہی ہیں. جنوں دیکھن واسطے عرش والے بھی ترسن. جڑا سنے جوڑیاں تے عرش اتے جان والا ہے اس دا مقام اللہ نے نہ بنایا ہے. اج اس پاک محبوب دے چہرے نو چمی جا رہی ہیں. ادھر سرکار فرمایا اکھیاں دے وچوں آنسو بہا رہے نہیں. اماں سامنے بیٹھے نہیں. ادھر پیاریاں محبت دے نال باتاں ہو رہی نہیں. میں تینوں دساں میرے محبوب نے فرمایا ماں باپ دے نال کتنا پیار فرمایا اور کتنی محبت فرمائی ہے. اج دے مسلمان نو فرمایا اج دے نوجوان نو نصیحت کرن واسطے آیا میں, اج دے نوجوان نو بتلان واسطے آیا میں کہ اللہ کریم نے ماپیاں دا کتنا مقام بنایا ہے. ساریاں نمازاں پڑھیاں بیکار جان گیاں اور روزے رکھے بیکار جان گئے اگر ماں باپ دا ادب نہیں کریں گا, اگر ماں باپ دے نال محبت دے نال پیش نہیں آویں گا. ادھر سرکار مدینہ فرمایا اماں جان دے سامنے بیٹھے نہیں. کچھ عرصہ گزرا, کچھ دیر گزری ہے. اماں جان فرماندیاں فرمایا میرے پاک محبوب دے کولو اجازت طلب کیتی. گل نو شارٹ کردا جاواں. جد اجازت طلب کیتی میرے کملی والے پاک محبوب نے درہم تے دینار دتے, نال بکریاں دا اجر دے چھوڑیا. ادھر اماں جان جل جان لگیاں نے. سرکار مدینہ نال تر پے. میرے پاک محبوب اماں نو جاندیاں دیکھے اگے بڑھ کر کے جفا پا لیا. اماں جان دے نال فرمایا رونا شروع کر دیتا ہے. میرے پاک محبوب روئی جا رہے ہیں, اماں بھی روئی جا رہی ہیں. میرے پاک محبوب نے فرمایا اماں جان جدوں کوئی ماں اپنے پتر نو پتر کہندی ہے میرے دل نو بڑا ہوندا ہے, میرے دل نو بڑا احساس ہوندا ہے. اماں جان میری اماں جان اس دنیا تو تشریف لے کے جا چکیاں نے. اماں جان آ جایا کرو نا, اماں جان
نہ جایا کرو نا. ادھر اماں وعدہ کر دی اور اماں جہاں چلی جاندی ہے. ادھر صحابہ سوال کر دیتے ہیں. فرمائے کملی والیا سونے محبوبہ, فرمایا محبوبہ ادھر بتلاؤ نا یہ اماں کون سی, یہ اماں کون سی. میرے پاک نبی فرمایا او میرے صحابہ تاڑے نبی نو اللہ کریم نے سارے انبیاء دا بادشاہ بنا کے بھیجے, ساریاں دا امام بنا کے بھیجے. اللہ نے اشانہ اتنی عطا فرمائیاں نے, پر تاڑے نبی نے سمہ دے گردیاں بکریاں چاریاں نے. فرمایا ہاں میں تینوں ماپیاں دا مقام دسام, میں تینوں ماپیاں دی شان دسام. مسلمان ناردے کرنا چاہ رہا میں, میرے رب کریم نے اس دنیا دے اندر آج دے مسلمان نو سمجھانا چاہ رہا میں, آج دے نوجوان نو سمجھانا چاہ رہا میں. کیویں دندناندہ ہویا پھر دیں, کیویں باپ دے اگوں بول دیں, کیویں ماں دے اگوں گل کر دیں, کیویں ماں دے اگوں جناب والا اکھاں نو سامنے کر دیں. ڈر رب دے خوف دے کولوں, ڈر رب دے قہر دے کولوں کلمہ کس دا پڑھے. دیکھ تیرے محبوب نو فرمایا اللہ نے شانہ کتنی عطا فرمائیاں نے. اے او پاک محبوب ہے جس دے بولن دیاں قسمہ رب اٹھا رہے, جس دے چہرے دیاں قسمہ رب اٹھا رہے, جس دے مقام دیاں قسمہ رب اٹھا رہے. جے حضور دے فرمایا اس کائنات دے اندر چہرے دا ذکر آیا, میرے رب کریم دا قرآن بول دیں. اللہ کریم قسمہ اٹھا رہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی. جے پاک محبوب دے فرمایا اس دنیا دے اندر فرمایا گھر دا ذکر آیا, میرے رب کریم نے فرمایا والتینی والزیتون والطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. جے پاک محبوب دی فرمایا اب بعد دا ذکر آیا, حضور دے بولن دی باری آئی. آؤ میرے رب کریم دا قرآن بولیا, اللہ کا دا قرآن بول دیں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی. آج فرمایا اس کائنات دے اندر حضور دی شان دا ذکر آیا, تاجدار مدینہ دی شان دا ذکر آیا. آؤ اللہ دا قرآن بول دیں یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم وہم غافلون. فرمایا جس نشان دے بارے اللہ دا قرآن بولیں, جس نے مقام دے بارے اللہ دا قرآن بولیں, جس دا تو کلمہ پڑھیں, میرے رب کریم نے اس نو مقام کتنا عطا فرمایا, اس نو شان کتنی عطا فرمائی ہے. لیکن دیکھ ماپیاں دے نال کتنی محبت فرما رہے نہیں, ماپیاں دے کتنا فرمایا پیار فرمائی جا رہے نہیں. ویراج نصیحت کرنے واسطے آیا میں, ہجے بھی ویلائی ہجے بھی ویلائی ہجے بھی ویلائی. لیکن پھر پچھتایا کیا کروں جد چڑیاں چگ گئی کھیت. سرکار مدینہ میں تینوں نبی تیرے نبی دی بات بتلاواں, سرکار مدینہ دی بات بتلاواں. میرے پاک نبی فرمایا ایک دن صحابہ دے اندر موجود نے, اس طرح صحابہ بھی موجود نے, سرکار بھی موجود نے. اچانک میرے پاک نبی دی اکھاں چ آنسو جاری ہو گئیں. سرکار مدینہ فرمایا سچیاں موتیاں واقوں آنسواں دیاں لڑیاں بہندیاں جا رہی ہیں. میرے پاک محبوب روئی جا رہے ہیں, سرکار مدینہ رو رہے ہیں. میرے پاک محبوب اتنا روئے, ادھر صحابہ سوال کر دیتے ہیں یا رسول اللہ یا حبیب اللہ کالی کملی والیا سونیا محبوبہ. فرمایا کیوں روندے ہو, کیوں رو رہے ہو, کیوں اتنا زارو کتار روئی جا رہے ہو. میرے پاک محبوب نے فرمایا میرے صحابہ آج رونے دی وجہ پوچھ دے ہو. فرمایا آج جس بہار دا حکم میرے رب کریم نے دیتا ہے وہ بہار فرمایا میں محمد دے گھر دے اندر موجود کوئی نہیں. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا. میرے پاک محبوب نے فرمایا او ماں والی بہار میرے گھر دے اندر موجود کوئی نہیں, پر ویرا ہتھی دفن جنانو کریے مکی آس اونا دی. پر بچھڑ گیا دی یاد ہمیشہ ہاتھ پل پلوان ستاوے.
ایک دن سرکار مدینہ فرمایا میرے پاک محبوب کالی کھملی والے پاک محبوب فرمایا ایسا سفراں تے نکلے نہیں حضور دے غلام بھی موجود نے ادھر سرکار بھی موجود نے میرے پاک نبی فرمایا ایسا چل دے رستے دے اندر ابوا دا مقام آ گیا میرے پاک محبوب نے خیمہ لگا دیتا ہے اور آہستہ آہستہ چل دے فرمایا ابوا دے پہاڑ دی طرف چلے گئے نہیں میرے پاک محبوب فرمایا ابوا دے پہاڑ دے اوپر جا کر کے اتنا روئے سرکار مدینہ فرمایا اتنا روئے کہ داڑھی مبارک انجواں دے نال پر گئی فرمایا داڑھی مبارک انجواں دے نال پر گئی ایسے صحابہ سوال کیتے ہیں اجا صحابہ فرمایا میرے پاک نبی نو دیکھیں میرے پاک نبی دے وال دیکھ کر کے صحابہ بھی رون لگ پائیں ادھر سرکار بھی رو رہنے ادھر صحابہ بھی رو رہنے میرے پاک نبی دا فرمایا ایک صحابی اگے بڑھ دیں اگے ہو کے پوچھ دیں فرمایا کملی والیا سونے محبوب ہم اج کیوں رو رہے ہوں اج کیوں فرمایا کیاں مبارکاں دے اندروں اتنا شدید روئی جا رہے ہو اتنا فرمایا داڑھی مبارک انجواں دے نال پر گئے اج کیوں رو رہے ہو میرے پاک نبی فرمایا میرے پاک نبی فرمان لگے او میرے صحابہ ہے میری ماں دی قبر ہے فرمایا میری ماں دی قبر ہے ویرا آج تیرے کو پوچھنا چاہ رہے ہم تو تا ماپیاں دیا قبران دے نشان پلاتے تو تا پیو دی قبر دے نشان پلاتے تو تا چاچیاں دیا قبران دے نشان پلاتے تو تا ماں دی قبران دے نشان پلا دے کدی خبران ول جایا کر اتھے جا کے کدی سوچیا کر اے قبر میری بڑھری ماں دیئے اے قبر میرے بڑھرے باپ دیئے اتھے جا کر کے انہاں پائیاں دے بارے سوچیا کر اتھے جا کے انہاں پینا دے بارے سوچیا کر جنہاں نو آج تیرے ماں جائیں چھڑ کے پھر رہے ہیں ماں جائیاں نو چھڑ کے پھر رہے ہیں انہاں دے بارے سوچیا کر ویرا انہاں دے بارے کدی خیال کیتا کر جنہاں نو ہتھی پالیا جنہاں نو ہتھی کھڑایا انہاں نو آج چھڑ کے تریا پھرنا ہے کدی ماں دی قبر تے جا کر کے تمہیں ہنجو بہائے من سرکار مدینہ ابوا دے مقام تے بیٹھ کے رو رہا نہیں میں تینوں دسا سرکار نو رونا کیوں آیا میرے پاک محبوب اتنا کیوں روئے میں تینوں دسا میرے پاک محبوب دا فرمایا اس کائنات دے اندر بچپنے تاجدار مدینہ فرمایا ادھر حضور دی آمد آمد تاجدار مدینہ دی آمد آمد کملی والے محبوب دی آمد آمد جد میرے پاک محبوب دنیا تے آئے نہیں دائیاں فرمایا سفید رنگ دے 19 کمبل دے اندر سرکار مدینہ نو لٹایا وے ایسا جناب اماں آمنہ دے سامنے پیش کیتا ہے جناب اماں آمنہ دیاں اکھاں چاسو آ گئی جناب اماں آمنہ رون لگ پیاں نہیں ادھر دائیاں سوال کیتا فرمایا نہیں آمنہ اماں پت جمن پھل کے پہاڑ ہوندیاں نے اماں پھل پتر جمن پھل کے پہاڑ ہوندیاں نے تاڑے آنسو غم دا اظہار کر رہے نے فرمایا تاڑے آنسو تا فرمایا غم دا اظہار کر رہے نے اماں جان فرمان لگیاں اماں جان نے فرمایا ندایو تانو میں کی دساں اس کائنات دے اندر فرمایا پتر یتیم ہومن پینا یتیم پال لیندیاں نے پتر یتیم ہومن پرا یتیم پال لیندے نے نیندے نار رل کے جمن والا ویر بھی کوئی نہیں تے پین بھی کوئی نہیں شالا مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم وچارے اس دنیا تے یتیمہ تائیں پھر سینے کون لگاوے مسلمانوں عرضے کرنا چاہ رہے ہیں ادھر سرکار مدینہ دا بچپنے میرے پاک محبوب دی عمر فرمایا جد 6 سال دی ہوئی فرمایا ادھر کملی والے پاک محبوب دی اماں جان فرمایا اس دنیا کائنات دے اندر فرمایا اماں جان نے ارادہ کر لیا میں مکہ دے اندروں فرمایا مدینے دا سفر فرماواں گی مدینے دا سفر کران گی مسلمانوں عرضے کرنا چاہ رہے ہیں کوئی پریشانی ہے توجہ کرو حضرت کرنا چاہ رہے ہیں ذرا مسلمان آخری بات نہ تے تباہ کرانگا میں تینوں پاک محبوب دا فرمایا بچپن دسنا چاہ رہے ہیں سرکار ابوا دے مقام تے کیوں روئے ابوا دے مقام تے اتنا کیوں روئے آج میں تینوں دسا کیوں رونا آیا میرے پاک محبوب دا بچپن سرکار مدینہ دی فرمایا اس کائنات دے عمر اس کائنات دے اندر فرمایا جد عمر مبارک 6 سال دی ہوئی اماں جان فرمان دیاں نے میں مکے دے اندروں مدینے دا سفر کرنے دا ارادہ فرما رہے ہیں ادھر سردار عبدالمطلب
مطلب دے کولوں اجازت منگیاں نے سردار عبد المطلب اجازت عطا فرما دتیاں نے میں ایمن بھی جا رہیاں نے میرے پاک محبوب بھی جا رہے نے سرکار مدینہ فرمایا سفراں تے جا رہے نے ادھر میرے پاک محبوب دی اماں جان دے نال محبت فرما رہے نے لیکن تقدیر کہہ رہی ہے اب واپس تنہا کراں گی اب واپس تنہا بھیجاں گی جتنیاں محبتاں کرنیاں نے ماں دے نال محبتاں کر لو اب واپس تنہا بھیجاں گی اتنیاں باتاں ہو رہی نے میرے پاک محبوب جا رہے ہیں فرمایا قافلہ چلدا چلدا ادھر مدینے پاک دے اندر پہنچدا ہے فرمایا تینوں مختصر کردا جاواں ایک مہینے دا اماں جان نے اوتھے وقفہ فرمایا ایک مہینے دا قیام فرمایا اوتھوں جناب والا ناقد الجودی دے گھر دے اندر پاک محبوب دے فرمایا بابا دی قبر دیاں زیارتاں فرمائیاں نہیں بابا دی قبر دیاں زیارتاں کرنے تو بعد خرے کی دل دے اندر آیا خرے کی قیاس کیتی ہے اماں جان فرما دیاں میں واپس مکے دی طرف جانا ہے واپس قافلہ چلیا چلدا چلدا ادھر ابوا دا مقام آ گئی ابوا دے مقام تے آ کے قافلہ رک جاندا ہے ایتھے اماں جان دی طبیعت اتنی خراب ہوئی اتنی خراب ہوئی اتنی خراب ہوئی اماں جان کدی ادھر نو لیٹ دیاں جا رہیاں نے کدی ادھر نو لیٹ دیاں جا رہیاں نے کدی ادھر نو پلٹ دیاں جا رہیاں کملی والے محبوب پاس بیٹھے نے سرکار مدینہ پاس بیٹھے نے اماں جان نے فرمایا ادھر سجدہ آمنہ فرمایا فرمایا نی ام ایمن نی ام ایمن نی ام ایمن مینوں لگدا میرا آخری ویلا آ گئی مینوں لگدا میرا آخری وقت آ گئی نی ام ایمن میرا لال دا خیال رکھیں نی میرے پاک محبوب دا خیال رکھیں نی در یتیمی اس دا خیال رکھنا نی اس یتیم دا خیال رکھنا نی اینو دیواراں دے نال لگ کے رون نہ دیویں اینو دیواراں دے نال لگ کے کڑاؤں نہ دیویں نی اینو ماں والا پیار کرنا جناب ام ایمن فرمان لگیاں فرمایا فاطمہ حوصلہ رکھ اے جناب آمنہ فرما جناب فاطمہ جناب آمنہ حوصلہ رکھ اے جناب آمنہ فرمان لگیاں نی ام ایمن مینوں لگدا آخری وقت آ گئی نی میرے لال دا خیال رکھنا اینو ماں والا پیار دینا اینو باپ والا پیار دینا ادھر میرے پاک محبوب نو سینے دے نال لگائے سرکار نو سینے دے نال لگایا ان سرکار نو نصیحتاں فرما رہیاں نے فرمایا پتراں اس دنیا دے اندر ہر کوئی جان واسطے ہی آیا کردا ہے مینوں لگدا میرا آخری ویلا آ گیا میرا آخری وقت آ گئی ادھر تقدیر کچھ ہو رہی کہہ رہی ہے اتنیاں باتاں فرمائی جا رہے نہیں فرمایا انا للہ و انا الیہ راجعون فرمایا اس دنیا تو تشریف لے کے جا چکیاں اماں جان دنیا چھوڑ کے جا چکیاں نے آخری بات تے تباہ کرانگا ادھر جناب ام ایمن فرما دیاں نے میں پاک محبوب نو فرمایا اس ابوا دے پہاڑ تو آہستہ آہستہ نیچے لے کے آ رہی ہیں سرکار مدینہ فرمایا شاہ عبدالعزیز محدث دہلوی لکھ دے نہیں سرکار مدینہ آہستہ آہستہ نیچے آ رہے نہیں آہستہ آہستہ ابوا دے پہاڑ تو نیچے اتر دے آ رہے نہیں سرکار مدینہ جب نیچے اتر کے آ گئے میرے پاک محبوب نے پیچھے پلٹ کے اس پہاڑ دی طرف دیکھ کے دوبارہ دوڑ لگا دیتی ہے میرے پاک نبی ننھے قدماں دے نال دوڑ دے جا رہے نہیں کدی تصور پیدا کریا کر 6 سال دی عمر مبارک ہے اس پہاڑ دی طرف دوڑ دے جا رہے نہیں جناب ام ایمن نے فرمایا میں واپس آ کر کے اس پہاڑ دے اوپر دیکھیا میرے پاک نبی اماں دی قبر دے نال لپٹے ہوئے نے سرکار مدینہ روئی جا رہے نہیں آنکھاں دے وچوں آنسو جاری نے 6 سال دی عمر مبارک ہے اور فرمائی جا رہے ہیں اماں میں تینوں چھوڑ کے نہیں جاواں گا میں تینوں چھوڑ کے نہیں جاواں گا میں تینوں چھوڑ کے نہیں جاواں گا پر تقدیر کہہ رہی ہوں تو لمحیاں ہی جدائیاں نے ہوں تو لمحیاں ہی جدائیاں نے اس واسطے ویران میں انہی گل کیا کرنا ہجے ویلا ہے ماں باپ دی عزت کر لا ماں باپ دا احترام کر لا اس دنیا دے اندر اللہ کریم دے کھولوں فرمایا آج میں ایک سوال کرنا ہاں تیرے سامنے فرمایا ایک بات دی وضاحت کرنا چاہ رہا ہاں بے شک اللہ کریم دے گے سوال نہیں کیتا جا سکتا ہے لیکن عرض کر رہا ہاں کہ خالق کائنات فرمایا ذکر تا ماپیاں دا کرنا سی ذکر نال خود دا بھی فرما رہے ہیں قرآن دے اندر جتھے ماپیاں دا ذکر ہے اتھے اپنا بھی ذکر فرما رہے ہیں اللہ کریم دی طرفوں آواز آئی فرمایا او دنیا والیو سن لو اج سن لو اگر
تسی فرمایا میری عبادت ساری رات کرو گے، ساری رات میرے اگے تہجد پڑھو گے، ساری رات نوافل پڑھو گے، فرمایا اگر صبح اٹھ کے ماپیاں دی نافرمانی کرو گے مینوں تاڈے راتاں دے جگراتے دی کوئی لوڑ نہیں، اگر ساری رات فرض نماز تو بعد قیام کرو گے، سوو گے، اگر صبح اٹھ کے محبت دے نال باپ دی طرف دیکھو گے، ماں دی طرف دیکھو گے، فرمایا میں رب کریم ہاں، میں ساری رات دا تاڈا سونا عبادت دے اندر تصور کر لاں گا۔ اس واسطے ویران حضور دے نال محبت یہ ہے کہ حضور دی اطاعت کیتی جاوے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ حضور دے نال محبت یہ ہے، اللہ دے نال پیار یہ ہے کہ حضور دی اتباع کیتی جاوے، ہر معاملے دے اندر کوئی بھی کم جنوں تو سمجھنا ہے آخری باتاں کراں تے گل نوں ختم کراں، کوئی بھی کم جس نوں تو سمجھنا ہے کہ اس تے کرن نال مینوں ثواب ہوئے گا، اس دے بارے کسے مولوی دے کول جان دی لوڑ کوئی نہیں، کسی عالم نوں پوچھن دی لوڑ کوئی نہیں، صرف اے کم پوچھیا کر کہ مولانا صاحب، آقا صاحب، امام صاحب صرف اے دس دیو کہ اے کم میرے محبوب نے کیتا ہے، صحابہ کیتا ہے، کردہ جا، کھلے دل نال کردہ جا، اج اللہ دا ایک کر اے ممبر رسول دے فرمایا بیٹھ کے وعدہ کرنا ہاں جڑا کم تو کریں گا وہ میرے پاک محبوب نے کیتا ہوئے گا، اللہ نیکیاں دے انبار کھڑے کر دے گا۔ اور اللہ دے کلو دعا ہے کہ اللہ پاک محبوب علیہ السلام دے نال سچے طریقے دے نال محبت نصیب فرمائے۔ وآخر ودعوانا الحمدللہ رب العالمین۔